رب نے ہے تیرے لئی جنت بنائی، ہیرے لال موتیاں دی سیج سجائی، پاک دامن ہوراں تیرا تک دیاں راہ، پاک دامن ہوراں تیرا تک دیاں راہ، رب دی نماز پڑھ بندہ رب دا، بندہ رب دا، بندہ رب دا، بندہ رب دا، اللہ اللہ کر چل مسجد آ، اللہ اللہ کر چل مسجد آ، اللہ اللہ کر چل مسجد آ، رب دی نماز پڑھ بندہ رب دا، بندہ رب دا، بندہ رب دا، بندہ رب دا، اللہ اللہ کر چل مسجد آ، رب دی نماز پڑھ بندہ رب دا، جنت وچ تیرے لئی ریشمی لباس، اوے نمازیا، جنت وچ تیرے لئی ریشمی لباس، جنت وچ تیرے لئی ریشمی لباس، دودھ دیاں نہراں نال سونے دے گلاس، دودھ دیاں نہراں نال سونے دے گلاس، کیلا تے انگور ہن رج رج کھا، کیلا تے انگور ہن رج رج کھا، رب دی نماز پڑھ بندہ رب دا، بندہ رب دا، بندہ رب دا، بندہ رب دا، اللہ اللہ کر چل مسجد آ، رب دی نماز پڑھ بندہ رب دا، میرے نبی فرمائے ربیہ سجدے ڈھیر کیتے کر، نفلی پڑھیا کر تے نمازاں پڑھیا کر، میں گارنٹی دینا اللہ جنت بھی دے سی تے جنت نبی دا ہمسایہ بھی بڑھا دے سی۔ کرے سو سجدے، کرے سو سجدے، نہ نہ بیٹھی بعد دے لیا، بعد دے لیا، یہ محبت چلو میں کرے میں، اچھا وہ نہیں منے نہ پہ کوئی گا، خیر ہے خیر ہے بھرا ہے سارا، تھوڑی محبت سے رکھی تے لیکن تقریر دے دوران اٹھن تے دیون اے تقریر دی توہین ہے، قرآن دی توہین ہے، تقریر چل دی پیوں دی، ایک بندہ میں نماز پڑھدا کھڑا ہوں میں کوئی نماز دے وچ تساں کشے دیو صحیح ہے، نماز پڑھاں دیو نا میں کہوں اے عبادت کرنا بیٹھا میں، تساں سن دے بیٹھے ہو میں کرن اے عبادت دے وچ خلل اندے، سمجھ آئی والا توجہ ہٹ ویندی ہے والا بے ادبی تھی، والا سب تو وڈی جڑی میں کو تکلیف تھیندی ہے نا وہ اے ہے کہ او کام سارے نال تھیندے جیڑا کام شادیاں تے خسریاں تے کنجرے نال تھیندے، وہ تے بھرا سارا محبت، لیکن اکثر تساں دیکھو ویل والا حساب، پیسے والا حساب، اے اوکو دے سن جڑا نچ سی، خسرا ہو سی، ہجڑا ہو سی، کوئی میراسی ہو سی، کوئی دول والا ہو سی، اوکو دے سن، یا بات جڑے بیچارے نات خان سادہ غریب لوگ ہونے ہیں شو دے او کوئی نہ کوئی سوزی رلائی ودے رہنے ہیں تے او والو کو آدھے ہیں بھی توں پہلے اٹھی وقت بیا انہیں دا چلو ذریعہ بیا کوئی کہنا ہوندہ، لیکن طریقہ سٹیج دی توہین ہے، قرآن دی توہین ہے، حدیث دی توہین ہے، ٹھیک ہے نا، میں تو آرے کو پیسے منگ دے ہی نہیں، سا کو اللہ ہوئے دے دیں دے، اللہ دے دیں دے، کم جو اللہ دا کرن دے ودیں، اللہ اپنے بندے پیدا کر دیں دے، جڑے اللہ تعالیٰ بھجوا دیں دے، تے اوہ دیکھا ہوں میں تقریر تو میں سٹیج تو لاسائیں میں ویساں وال ساریاں کوئی اجازت ہے میں کو سلام ہی کرائے پیسے بھی دیوائے، لیکن اوہ لے تو کو 102 تے بخار تھی ویسے موت آوے سی موت، کوئی نہ لبسی کوئی ابھے تے کوئی لمحے تے جلے دیونے انہوں نے کوئی نہ دے سی، محبت کرنی ہے نا پیسے ہی دیونے تے اتھا ضروری دیونے، میرے کہاں لاساں میں کو سلام کریں دے وجہ دے دے وجہ کہے نہ کو کلیاں اپنے آپ کلا چلو کوئی گال نہیں، لیکن اے مسئلے دی گال ہے قرآن پاک حدیث پاک دین ہوں ڈیٹھے ہوئے وہ ادھے کشیان لیتی ہے تے او والا گال گئی سمجھ آئیے نا سنجوک ترٹ گیا، لیکن کئی شو دے مولوی ہوندے جنہ دا ٹکر پانی چلدا ویلے تے او میرے اتیں میں تپے ودے ہوندے نہیں وہ آدھے مولوی صاحب تو نہ گھندا نہ گھن ساڈا بیڑا گول نہ کر، میں کہ یار اللہ دے بندے طریقہ صحیح نہیں سمجھ آ گیا، شو دے لوگ جلسیاں تے میں ویندے نہیں، میں تے ایک بزرگ کو ڈٹھے او ڈا بھی کھلے ودا کر ویندا، میں کہ کیوں ونجے جلسہ ہے میں اڈے ویندا پیا تو پتہ وا ویلا دینا، یعنی جے تے پیسے نہ ہون لوگ جلسے تے نہیں ویندے،
وہ بغیر پیسے دے آ گئے کرو ویلے دیسیں دے جلسے تھے اساں کوئی شوق نہیں گئے ٹکر ہی روک دیتا سے ملک صاحب ہونے کو وہ تے بنا ہی پہ نا پیار ہے انہوں نے لیکن اساں یہ کھانا بھی کھا دیا سو کوئی مسئلہ نہیں اللہ مدد کریں دے اللہ دے دین دا کام کریں دے ہوتے ہیں جے پیسہ اگاڑنا ہویا تو یہ ٹرالی دی چھت بھری پئی ہویا ہونے یہ بھی ڈان دے پیسے اگاڑن دا لیکن نہ میرا بھیرا مہنگائی ہے روپے دی بڑی قیمت ہے پیسے اپنے کے رکھو اللہ تو برکت دے وے تو آدھی محبت ہی ہوئے تو آرہ کھیر پلا مڑی ہوئے تو ساری دعوت کو سنو چاہ سمجھو تا تے ہاتھ چاہ کے بدلے دعا چاہی وائے کہ اللہ سارے ہی فقیر دی دنیا آخرت سونی کرے سمجھو تو سا لاکھ پیسے دے دیتا ناراض تو نہیں ہوتا ہے پکی گال ہے جنت بھی اللہ دے سی تے جنت اجنبی دا جلے تھکو اشارہ کرائے ٹھیک ہے نا اب میں تے 40-45 منٹ لیا ہاں باؤں دے بعد تے پیٹرول موقع دے لیکن آج کوشش کرنا بھی گھنٹہ ایک بیان کریں سارے بھائی ملک عبدالعزیز صاحب دی محبت بھائی عبدالسلام صاحب دی باقی دوستیں دی پیچھو جڑے منکر نکیر کھڑن ہیں انہیں ایک گھنٹہ سوا لازمی انہیں دا پیار ہے تو کھڑن میرے نال محبت ہے انہیں دی قاری عبدالعزیز کھیڑا صاحب سرپرستی کرن نے میں کو گھین لندن پر او تھا بارڈر تے بیٹھے ہوندن ہی پاسے جڑا کوئی جلسہ آوے نا پہلے بارڈر تے قاری صاحب چوکی لائی بیٹھے بھیا میں بھالے تھے محبت ان ساری ہیں بھائی فرحان صاحب دی محبت باقی دی ساری دی اللہ تو سا سائیں کو ساکوں اپنی جنت اس کٹھا کرے اللہ جنت بھی دے سی تے جنت اجنبی دا بولو کیا کرنا پوسی ہاں زندہ باد کیا کرنا پوسی کیا کرنا پوسی ان میرے دیکھ نبی کریم علیہ السلام نے فرمایا اللہ نے ہر بندے دے جسم وچ 360 جوڑ بنائے نا ہر جوڑ دے بدلے ہر بندے واسطے ضروری ہے کہ ہر روز صدقہ کرے سنو دے پیو 360 جوڑن تے 360 جوڑن دے بدلے کیا کرے میرے دیکھو صحابہ دن اللہ دے نبی جرت کہیں نہیں کئی مہینے سارے چولیں چبھا نہیں بلدی ہر جوڑ دے بدلے صدقہ کی میں ممکن ہے ایک گال سنائے ذرا نبی علیہ السلام نے فرمائے فجر دے بعد جڑے ویلے سورج طلوع تھی ونجے سیج ابھرن دے بعد جڑا بندہ 2 رکعت نماز اشراق پڑھے چا اللہ انہیں 2 رکھتے دے بدلے 360 جوڑیں دا صدقہ ادا کرنے دے کام سوکھا نہیں کیا بات ہے سوکھا جہاں کام ہے ایک کام کیتا کرو ایک بھی گال سن نبی کریم علیہ السلام نے فرمایا عمر حج دا روح ہی وے جیا طاقت کہیں نہیں جیا آپ نے فرمایا فجر دی نماز پڑھی کرو نماز جماعت نال پڑھ کے اپنی جگہ تے بہ گئے کرو والگال کہیں نال نہ کیتی کرو تے موبائل بھی نہ کجا کرو تے وال بیٹھے رہو تے تسبیح بیٹھے کرو تے اللہ دا ذکر بیٹھے کرو تلاوت بیٹھے کرو تے سبحان اللہ بیٹھے آکھو بیٹھے رہو بیٹھے رہو بیٹھے رہو بیٹھے رہو بیٹھے رہو بیٹھے رہو گال کہیں نال نہ کرو حتی تطلع الشمس حتی کہ سورج طلوع تھی اللہ دے نبی فرمائے ول اٹھو تے 2 رکعت نماز اشراق چا پڑھو ول تساں لگے ونجو اللہ تو کو قبول شتا حج عمرے دا ثواب عطا کر دے سی سودا مہنگا تو نہیں اے پہلا کامی بھی سجدے کر اللہ جنت بھی دے سا بے دساں یہی قدرے ہے یو بے دساں سجدہ بھی کر اللہ پاک نے فرمایا جڑا سجدہ کرے اللہ کو جنت بھی دے سی تے جنت وچ نبی کریم دا ہمسایہ بنا دے سی جڑا بندہ سجدہ کرے اگلے لفظیں تے غور کر سجدے کرن دے بعد دوجا عمل کیڑا ہے امام کائنات نبی کریم علیہ السلام نے فرمایا میری امت دے وچوں جڑا بندہ میں آمنہ دے لال تے درود و سلام زیادہ پڑھ سی درود زیادہ پڑھ سی درود زیادہ پڑھ سی درود زیادہ پڑھ سی آپ نے فرمایا میں گارنٹی دینا قیامت لڑی جنت چے میں محمد پاک دا ہمسایہ ہو سی کیا پڑھ سی کیا پڑھ سی اوے بزرگو اللہ دی قسم ہے تو دل دی گال لساں آج دل دی میرا اپنا تجربہ جڑا سا کرنے روز جتنا ساکو کوئی ٹینشن تھی دی ہے نا خاص کر میں اللہ دے فضل نال کثرت نال درود ابراہیمی پڑھ دے ہیں اجا وہ مکہ کا نہیں ہوندہ اللہ پہلے ٹینشن مکھا دیں تجربہ چا کر
تجربہ چا کر تیرا جیڑا مسئلہ ایڈیا ودا ہوئے جیڑی پریشانی ہوئے جیڑی تکلیف درود ابراہیمی ہے اے جڑی وڈی پاور ہے اے جڑی وڈی پاور ہے کیا بات کیا بات نبی کریم علیہ السلام نے فرمائے حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ عنہ راوین آپ نے فرمائے اول الناس بی یوم القیامہ اکثرہم علی صلاة جڑا میرے تے درود زیادہ پڑھے قیامت علی میرے کٹھے کھڑا ہو سی حوضے کوثر تے بھی میرے نال ہو سی عرش تے سائے تلے بھی میرے نال ہو سی پل صراط تے بھی میرے نال ہو سی حتیٰ کہ میں آمنہ دلال اللہ دی جنت جویساں تے درود پڑھنا اللہ جنت جی میں محمد دے نالو سی پہلا وہ بندہ جڑا سجدے ڈھیر کرے نمازیں دی پابندی کرے سجدے کرے تے نفلی پڑھے تے وتر پڑھے تے تہجداں پڑھے اشراق پڑھے جڑا بندہ نمازیں دا پابند ہے اللہ ہی کو جنت بھی دے سی تے جنت جی نبی دا ہمسایہ بھی بنے سی نمبر 2 جڑا نبی پاک تے درود بھیجے اللہ پاک کو جنت بھی دے سی تے جنت جی نبی دا ہمسایہ بنا دے سی سمجھ جاندی پی ایک گال دسا تو کو یہ سن کے سبحان اللہ آکھا ہے پہلے سنو نبی سندھی حدیث ہے آپ نے فرمائے بندہ دے اللہم صلی علی محمد ایک واری آدھے اللہ میرے محمد پاک تے درود بھیجتے رحمت کر میرے نبی سی فرمائے اللہ این گال تے اے جرا خوش تھی دے اے جرا خوش تھی دے اے جرا خوش تھی دے اللہ پاک فرشتیاں کو آدھے این بندے میرے رسول تے ایک واری دعا کی تھی رحمت دی تے میرا حکم ہے تساں این دے ہوتے ڈا واری میں اللہ دی رحمت بھیج چھوڑو ڈا درجے ودھا دے ہو تو این دے ڈا گناہ معاف کر دے کیا بات جوان ایک آیا نا ہوا کہ اللہ دے نبی میں دعا منگنا تے دعا کیا منگا چوکھا درود پڑھا آپ نے فرمایا چوکھا پڑھ 3 پڑھ سکتے ہیں ہوا کہ 3 کے زیادہ آپ نے فرمایا آدھی درود پڑھ سکتے ہیں آدھ دعا انہیں کہتے ہیں آدھ کے بھی زیادہ آپ نے فرمایا 3 سے دعا کریں 3 سے درود تو ایک کس اللہ دے رسول میں ان کے نے بھی زیادہ آنکھوں تو ساری دعا اس درود پڑھ میرے نبی سے فرمایا جے ساری دعا ہے ہاتھ چاہ کے بھی کشے نہ منگیں چھڑا میں نبی دی ذات تے درود پڑھ دا رہا میں اللہ پاک تیرے غم نہیں دور کر دے سی تیرے دل دیا مرادیں ہی پوریاں کر دے سی واہ وے میرا سونا نبی واہ وے میرا سونا نبی جیڑا بندہ سجدے کرے وہ جنت جیوے سی تے جنت جی نبی دا تھک تو نہیں گئے نبی دا ہمسایہ بھی ہو سی تے نمبر 2 نبی پاک نے فرمائے جڑا نبی پاک تے درود پڑھے اللہ جنت بھی دے سی تے جنت جی نبی کریم دا ہمسایہ بھی پڑھے سی 3 عمل تے غور کر تھوڑا جیاں دلوں سن میں بات مقامہ امام کائنات نبی کریم علیہ السلام نے فرمائے اللہ پاک جڑے امتی کو ایک دھی دے وے 2 دھیری دے وے 3 دھیری دے وے جڑا میرا امتی اپنے دھیری دی فکر کریں اپنے دھیری دی تربیت کریں دے تے جیڑا بندہ اپنے دھیری کو پلیں دے تے دھیری دے نخرے اٹھیں دے اپنے دھیری دے ناز و نعمت پلیں دے اللہ دے نبی فرمائے جیڑا اپنے دھیری دی پرورش کرے سی انہاں دی تربیت کرے سی تے انہاں دی شادی کر دے سی فرمایا قیامت چلنی ہے جوان آسی میں اللہ پاک کے دعا کرے سا اللہ ہی کو جنت بھی دے سی تے میں محمد دا ہمسایہ بھی بڑھا دے سی دھی جاوے آم متھے سوجوے نیانا دھیری جاوے نا زمین کھڈے مار کے بچے کو زندہ دفن کر دے نیانا ظل وجہہ مسوداً وہو کظیم پتھاڑ سوجوے نیان کے دھی کی دعا گئی ہے میرے نبی کریم نے فرمایا من آلہ جاریتین جڑا اپنے 2 دھیری دی پرورش کرے حتیٰ تبلغا حتیٰ کہ 2 دھیری وجیاں تھی وجن جا یوم القیامہ اے دھیری پالن اللہ قیامت لڑی آسی جڑے ویلے آسی تول کیا تھی سی آنا واہوا آنا واہوا آنا واہوا وزم اصحابہ اللہ دے نبی شہادت علی انگلی تے نالے ہاتھ علی انگلی آپس سے کٹھے رلا کے اشارہ کیتے نے آپ نے فرمائے میں تے دھیری کو پیار دے منالا جنت قیامت جہی میں کھڑے ہو سونجی میں 2 انگلی دھی رحمت ہوں دیئے اللہ دی
میرا تجربہ ہے جندے گھر تے اللہ رحمت کرنا چاہے اللہ پہلے دھی پیدا کر دیں دے تاکہ چنگی چوکھی تھی سی تے گھر دے کم کرے سی تے اماں کو صحیح دے سی تیری میری جتی کو پالش تے ستھرا کریں دیئے تھی تیرے میرے کپڑے دھو کے استری کر کے کونٹے تے ٹنگیں دیئے تھی تیرے میرے ناشتے تیار کرویں دیئے تھی نعمتی بھی تے گھر دی رونقی بھی میرے نبی کریم دے بارے اندے جے جڑا میرے نبی دی دھی آویا حضرت فاطمہ زہرا آویا میرے نبی صحابہ دے کٹھے بیٹھے ہونے آن آپ ہی میں اٹھی پویں اپنی جاتوں تے چند قدم ٹور ونجلا اللہ دے نبی بھج دے ونجلا ون کے حضرت فاطمہ کو جپی پویں تے حضرت فاطمہ دے بوسا دینے ان متھے تے ہاتھ پکڑی آویں اپنی جاتے آ کے بھی لینے آن تے لوگیں کو آدے آن دھیری نال رونقوں جرانجن میرے نبی اپنی دھی نال بڑا پیار کریں دے اللہ دے نبی فرمائے جیڑا دھیری دی پرورش کرے سی او قیامت لڑی جنت جو سی تے جنت جمع نبی دا ہمسایا ہو سی انہاں بغیرتیں تے انتھیں تے گندیں بندیں دا کیا حشر ہو سی جڑے اپنے دھیری کو پٹواری کے مردہ لکھوان دن جڑے جیندیں اپنے پتریں کو حق دیتی بیٹھن جیڑے زمینہ تے پلاٹ اپنے پتریں دے نامے کی تھی بیٹھن چاند نہیں پہلے ایک بی بی نے میں کو فون کیتے تے فون جرو پئیے آکھن لگی ہے ابا جی مر گئے لیکن جتنا زمین ہے ساڑے بھراویں دے نامے کر گئے اساں ٹکر کی نے بھی اوکھیاں ہیں ان کیا حکم ہے میں کہ ان معاف کر دے بھی آتا کچھ نہیں بندا رو کے آدھی ہے تسا معاف دا دے او میرا دل آ دے میں ابے دی قبر تے کھلے مارا کینچا او باپے جیندے گھر دھی آوے تے او چاٹا مار کے تڑا چھوڑے میرے نبی شوق بیٹھا دیویں پتر جا بے قدری کروے سی پر دھی بے قدری نہیں کریں دی دھی بے قدری نہیں کریں دی یہ بلوچستان دے علاقے دا واقعہ ہے بندے دا جنازہ چون پہ 4 بھران تا ایک بھین آئی تے بندہ آگئے ہوا کہ میں 4 لاکھ روپیہ دیونے 4 لاکھ روپیہ میں گھننے جیڑا بندہ دے سی میں وال جنازہ پڑھن دے سو سارے بھرا کھن پائے گئے ساکو نہیں پتا اسائی دا ٹھیکہ کہنا چاہتا تو جانے تا تیرا کم جانے سارے ہی میں رولا رپا پاتی رہ گئے آخرکار جنازہ روک گئے سارے علاقے گال پھیل گئی ہے کہ بندہ جنازہ روکی کھڑے وہ آدھے میرا قرضہ دیونا آس پہلے قرضہ ریسی تے وال جنازہ پڑھن دے سو ہکا دھیا سی جڑی گھر اجترمتی دے کٹھے بیٹھی ہوئی ہے اندھے تک کہو پہنچی ہے کہ تیرے ابے دا جنازہ نہیں پڑھن دے او گئی ہے اپنے گھر دیاں والیاں چاہتے نسی کانٹے چاہتے نسی اپنے زیورات چاہتے نسی تے چاہ کے بھج دی ہوئی جنازہ گائے چ گئی ہے آکھن لگے او سونا بھراوا میرے ابے دا جنازہ نہ روکتے کو خدا دا واسطہ آئی اے میرے سونے زیورات گھن چاہ جتنا تھی دنے پیسے کٹ گئے میں باقی بھی پیسے کٹھے کرے سوں اپنا مکان بیچنا پائے گیا بچے سوں پر ابے دے جنازے کو کہنا روکن دے سوں وہ جوان دے اکھاں بھی جوان سوں آگئے وہ کہ گال کچھ بھی طرح میں آئی میں 4 لاکھ گھننا کہنا میں دیونا میں چیک کرنا چاہنا میں جو ہی دا حقدار صحیح کون ہے میری بھین اے 4 لاکھ دی حقدار تو ہے اللہ فرمے دیا دھی جڑی ساری دنیا چھوڑ سک دیئے پر دھی ابے دا سارا نہیں چھوڑے دی پیار کیتا کر پیار کیتا کر آسمان دے تلے زمین دے اتے جتی نبی ہیں اللہ تقریباً سارے نبی ہیں کو دھیری نچن مانو نن دھیری پیارو نن دھیری میرے نبی سے بڑا پیار کرنے ہیں ایمان سے امام کائنات نے فرمائے جیڑا بندہ اپنے دھیری دی پرورش کرے گرمی دی پرواہ نہیں کرے گا سردی دی پرواہ نہیں کرے گا عید دے اتے اپنے کپڑے کو ٹاکیاں لائی وداؤں دے دھی دے چنگے کپڑے گھندہ وداؤں دے تے آپ بکھا وداؤں دے لیکن دھیری دی شاپنگ کریں دا وداؤں دے اے دھیری دے سکولیں دے خرچے کرنا لا اے دھیری دے چنگے چنگے کپڑے گھننا لا گرمی دی پرواہ کیتے بغیر اپنے دھیری دی عزت بناونا لا اللہ دے زمین تے قریب ودا نظر دے زمین تے ریڑھی چلاونا لا نظر دا ودے زمین تے سائیکل تے نظر دا ودے لیکن ایک قیامت علی دی جڑے ویلے آسی میں
اللہ ہی دھیری دے اتے شفقت دا ہاتھ رکھن والے جوان کو میں اللہ جنت بھی دے ساں تے جنت وچ نبی دا ہمسایا بھی بنا دے ساں پیار کیتا کرتے انہاں دا حق دے جیندیاں ورثہ ونڈ ہی نہیں سکدا تو تے کہیں دی دھی تیرے گھر نو بہو بن کے آوے تے ذرا بندے دا پھل بنیا کر ہوش کیتا کر انہیں بڑی منت نال بڑی مساجت نال پال پوس کر کے تیرے ہاتھ ہاتھ دیتے انہوں نے کو پال پوس کر کے انہوں دا جگر دا ٹکڑا تیرے گھر تیرے بسترے دے کٹھے تیرے انہیں سمائیے کہیں ویلے جیڈو ولدے انہیں کو چاٹا مرے نہیں جیڈو ولے انہیں کو ذلیل کرے نہیں اوہ کہیں دا ٹکڑا ہے انہاں دی تربیت کرن والے بندے کو اللہ نے جنت نبی دا ہمسایا بناونے تے دھی دی اگر آہ نکل گئی تے اللہ تیرے تلے پٹھے کر دے سی اللہ تیرے ویڑے برباد کر دے سی پہلے وہ تیری دھیے ول تیری نو ہے بندیاں لا رویہ کرو نوری نہیں ہو جا دھیری ہو جا رہا دھیری دی طرح ہو جا رہا کہیں ویلے ساس ٹارچر کریں دیئے کہیں ویلے ڈیرانیاں کٹیں جائیں کہیں ویلے خامندیاں بھیڑی مرے جائیں پہ کہیں ویلے خامند مرے جائیں پہ آسمان دے تلے زمین دے اتے اللہ دی قسمیں نیانی جلے ہانج وہاوے اللہ دا عرش بھی کم بگنے حیاء کو ہاتھ مارو پیار کر دھینل سارے پاسے دی گالے بندہ بیمار تھا اٹیک تھا پتروں دے سارے باہران دھی آئی پرنی ہوئی آئی تے دھی کو ڈیتی کشے کا ناس ورسا سارا ونڈی بیٹھا پتریں ہمسائے کو چاہ نشتر ملتانے پتریں کو سارے کو اطلاع ملی انہیں کہ 90 سال دا تھی وانا لائے اجا نہ مرے کیا بار ویسی ٹھیک ہے دسائے ول دفنا دی وائے اطلاع ملی ہے اندھی دھی کو بلی ابے کوئی میں ہسپتال چاہ گئے پترے کو رلائے سی کسی دانے چاہ تو ویچ کرایہ کرنے ہیں کو میں کی میں دسوں میرے کو الفاظ کہنی میں آپ دھیری دا باپ ہوں میں کو پتہ ہے بندہ گھر ونجے سارے سفر دے ڈوک ختم تیرا دل پتھر کے زیادہ سخت ہے تے کو کیا پتہ وہ جڑے پیو ماں دھیری دے پیو ماں بچے دھیری دی وجہ تو بدل اے دھی ابے دا فخر ہو دیئے روڑا کو دیئے دانے ویچ کے پتر کو رلا کے پتہ ودی کریں دیئے بیڈ نمبر کیڑا ہے وارڈ نمبر کیڑا ہے کمرہ نمبر کیڑا ہے دروازہ کھول کے اپنے ابے دے پیریں چڑھائے پندیا دی ابا جی شالا میری جان تو کو لگ ونجے تو کو کچھ نہ ہوئے ماری کو چاٹا تڑھائی کو ماری کو کھلے مردہ لکھوائی کو اوسن قبران تا پوسن خبران کیوں غافل تھیں دیوانا کر یاد علاوند باری کو اے بے عقل انسانا اللہ دے نبی فرمائے جیڑا بندہ سجدے دی عادت بناوے اللہ ہی کو جنت بھی دے دے جنت نبی دا ہمسایہ بھی بنے دے تا جیڑا بندہ نبی کریم دی ذات درود و سلام بھی جے نراوے اللہ ہی کو جنت بھی دے دے جنت نبی دا ہمسایہ بھی بنے دے جیڑا بندہ اپنے دھیری دی پرورش کرے جیڑا بندہ اپنے دھیری دی تربیت کرے جیڑا بندہ اپنے دھیری دے ناز نخرے پورے کرے جیڑا بندہ اپنے دھیری دی خیر مناوے اللہ پاک مندے دے اتے جیڑا بندہ راضی ہے اللہ فرمے دے قیامت لڑی آسی میں اللہ کو جنت بھی دے سو جنت نبی دا ہمسایہ بھی بنا دے سو نبی کریم علیہ السلام نے یہ باتاں سمجھائیں چوتھا تے آخری عملی بھی میرے نبی کریم فرمائے جیڑا بندہ یتیم دے سر تے شفقت ہاتھ چا رکھے ایکو سنیا دے ہوئے قیامت چلنی آسی ایکو فرشتے پروٹوکول دے سن اللہ جنت بھی دے سی تے میں نبی دا ہمسایہ بھی بنا دے سی بندہ آیا تے آ کر کے آدھا سونیا میرا دل پتھر کے بھی زیادہ سخت ہے میں کیا کراں آپ نے فرمایا اپنے محلے تے وسطی یتیم تلاش کر تے یتیم دے سر تے شفقت دا ہاتھ رکھ اللہ تیرے دل کو نرم کر دے سی انا وکافل الیتیم ہکذا نبی علیہ السلام نے فرمایا امام کائنات نے اپنے انگلیاں دا اشارہ کیتے آپ نے فرمایا جڑا یتیم نال پیار کرے
یتیمیں دے سر تے شفقت ہاتھ رکھے، یتیمیں دے جہیز دا اہتمام کرے، یتیمیں دی پڑھائی دا اہتمام کرے، یتیمیں دے فروٹ دا اہتمام کرے، یتیمیں دے گوشت دا اہتمام کرے، یتیمیں دے ٹکر تے روٹی تے اٹے دا اہتمام کرے، یتیمیں دے کپڑے تے جوتیاں دا اہتمام کرے۔ انا وکافل الیتیم ہکذا، امام کائنات نے فرمائے یتیمیں دی خدمت کرنا لا تے پرورش کرنا لا، قیامت چلنی میرے نال ہو سی، اللہ کو جنت بھی دے سی تے جنت جنبی دا ہمسایہ بھی بنا دے سی۔ سجدہ درود پاک تے دھی دی پرورش تے یتیم نال پیار، اللہ ملک صاحب دی خیرات قبول کرے۔ وما علینا الا البلاغ المبین۔